انہاں لوکاں دی بڑی کمال آدن ہے. اللہ تعالیٰ فرماتا ہے میں نے حکم دیا سورج ولیاں خاطر سورج چڑھدا تے چند روشنائی مارے تے ولیاں خاطر کل ہواواں تے ولیاں خاطر تارے ولی جلتا کہ زندہ میاں صاحب نے قیامت نہیں آ سکتا. ولی توڑی اللہ مالک دنیا ہے وسانی ایک ولی بھی زندہ جد تک نہیں قیامت دو شریعت مرشد کار جاگ طریقت دلاوے رڑک مدانی معرفت والی تے مکھن اصل بناوے. کیا فرماتے ہیں اس انسان نے بڑی بڑی کوالٹیاں ہیں لیکن انہوں پتہ ہی نہیں کہ اندر کی من عرف نفسو فقط عرف ربو یا اپنے آپ دی شناخت کر لے تو رب دی بھی ہو جاتی ہے لیکن ایسے ایسے راز پنہانے انہوں پتہ ہی نہیں. الانسان سری وانا سرو انسان میرا راز ہے اس کا راز ہے. میاں صاحب فرماتے ہیں بندے اندر نفس ہزار پر ہیں حجاباں کلے کامل پیر توجہ کر کے پیچیاں گھنٹاں کھولے. آنکھ پھڑ کر دو پہلا کر دے بند ہزار ملا صاف قرآن ثابت ہویا تے انے کہن دلیلاں. اقسم کو پہلے اللہ دا ولی تک بھی کسی نے اللہ دا ولی تک بھی حاضر رہنا غیب نہ ہونا تے دسنا دوسری جائے او بلیاں یہ مشکل کا دی عالم اندر چھائے. تے فضل تیرے نال لوہے دی تلے او سنگ پھٹیاں تے چڑھ کے کتے جنت جان محمد بڑے چنگے پڑھ کے او کتے جنت